ساڑھا نوجوان انگلش اچ پہ گیا فزکس اچ پہ گیا کیمسٹری اچ پہ گیا بیالوجی اچ پہ گیا قرآن پسے پشت پا دیتا قرآن نال تعلق توڑیا قرآن نال یاری کوئی نہیں نہ جناب پھر وضو دا طریقہ آوے نہ غسل دا طریقہ آوے تے جدو بیبیاں ماشاءاللہ قرآن تو دور ہوئیاں تے گانے تے فلمیں تے باجے تے اس قسم دی غیر شرعی حرکات و سکنات جدو ساڑھے معاشرے دے اندر عام ہو گئی تے جدو قرآن دا درس سام پھلا چھڑے آئے پھر برکتاں اٹھ گئیاں نے ہون تو ایٹمی پاور بھی ہوئے تیرا ملک ایٹمی پاور بھی ہوئے تیرے کل میزائل بھی ہون تے تیرے کل بمب بھی ہون تے پھر بھی تو چاچے امریکہ تو پچھیاں بغیر ساں نہ لئی سکتا تو امریکہ تو بغیر ساں نہیں لے سکتا اسرائیل نے تینوں خرید لے آئے ہیں جی جہاد دیاں آیتاں تیرے سلیبس چو کٹ دیتیاں گئیاں اسلامیات پہلے لازمی مضمون ہونا اختیاری مضمون بن گیا ہے اسلامیات دیاں کتابہ چو جہاد والی آیتاں ختم مضمون پڑھ لو ٹھیک ہے نہ پڑھو تو کوئی پابندی کوئی نہیں مطالعہ پاکستان ہو نہیں لبدا براد ہو گئے ہو بولو مطالعہ پاکستان ہو نہیں لبنا نوجوان نسل نو نہیں پتا کہ جغرافیہ ساڑا کیے ہیں اینا نو ایک کو سر سید پڑھایا گیا ہے جڑا ملحد ہے اینا نو جناب ڈکٹیر قسم دے لوگاں دے تعلق انہاں دے دسے گئے نے حالات زندگی کتاب تیری ہے پیسہ تیرا سکول تیرا کلچر تیرا تیری کتاب دے اندر محمد بن قاسم دا ذکر کوئی نہیں تیری کتاب دے اندر خالد بن ولید دا ذکر کوئی نہیں تیری کتاب دے اندر سلطان صلاح الدین ایوبی دی گل کوئی نہیں کردا تیری کتاب دے اندر جناب نبی پاک دے صحابہ دا ذکر نہیں لبدا انہاں دی بہادری جرت دے قصے نہیں لبدے تیرے پیسے نال تیری نوجوان نسل دی ذہن سادی کی دی جا رہی ہے انہاں کو جناب دسیا جا رہا ہے کہ فلانا انگریز کی کر کے گیا ہے فلانا انگریز کیا کر کے گیا ہے جاگن دا ویلا ہے آج بھی ہوش ناخل ہے اور پوری دنیا دے اندر پاکستان ہی صرف امریکہ نو کھٹکدا ہے انہوں پتہ ہے اے جڑے مدارس نے نا جب تک مدارس دا وجود ہے اسلام نو دنیا تو کوئی مٹا نہیں سکدا انہاں جناب سعودیہ نو خریدیا انہاں ملک شام تے قبضہ کیتا انہاں ایران و عراق نو سنبھالیا انہاں جناب ہر قسم دے مدارس ختم کر کے انہاں یونیورسٹیاں دا رواج پا چھڑے آئے ہن انہاں دی اکھ جڑی ہے مدرسیاں دے اوتے آ گئی ہے انہاں کا جناب مدارس دے اندر انہاں نو اسی ودانا چاہنے ہیں مدارس دے اندر جناب دنیاوی تعلیم لے کے آنا چاہنے ہیں میں دنیاوی تعلیم دا مخالف نہیں لیکن سامراجی سوچ یہودیاں دی سوچ عیسائیاں دی سوچ مرزائیاں دی سوچ اس وقت تیری نوجوان نسل تے حاوی ہو رہی ہے وہ دی وجہ تیرے سکولوں کالج و یونیورسٹیاں اس دے ذریعے نوجوانہ دے ذہنہ دے اندر گل پا چھڑی ہے کہ اسلام ترقی دا سبق نہیں دیندہ اسلام جناب والا اے شدت پسند ہے اسلام جڑا ہے اے جناب والا بندن وگے بدن نہیں دیندہ میں کہا تیری بھول لے وہ جنہ قرآن پڑھیا ہے تے قرآن پڑھ کے اگے پھیلایا ہے رب کعبہ دی عزت دی قسم اللہ نے ترقی ہونا رو عطا فرمائی